بلغ الدلا بکماله بلغ الدلا بکماله کشف الدجا بجماله حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سارے نبیاں دا نبی تو امام سونے یہ لکھاں تیرے تے درود تے سلام سونے سارے نبیاں دا نبی تو امام سونے لکھاں تیرے تے درود تے تیرے تے درود تے سلام سونے امام سونے لکھاں تیرے تے درود اے لکھاں تیرے تے درود تے سلام سونے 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 سارے نبی واہ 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 کیا بات ہے کیا کہہ رہے ہیں کیا بات اے چیلا تیرا نور منڈے ساری کائنات نو چیلا تیرا نور منڈے ساری کائنات نو اے رب وی درود بھیجے اک تیری ذات نو واہ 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 کیا بات ہے کیا کہنا یوں تو عیسیٰ بھی ہیں یوں تو عیسیٰ بھی ہیں موسیٰ بھی ہیں یوسف بھی مگر سارے نبیاں واہ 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 کیا بات ہے لکھاں تیرے تے درود تے سلام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے ٹھیک ہے جی مقدم لا کے